إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب يسر ولا تعسر وتمم بالخير رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما اللهم
إني أعوذ بك اللهم إني أسألك من علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون ذکر اللہ دا بڑا ہی نرالا ذکر اللہ دا بڑا ہی نرالا ٹوٹے دلانوں جوڑن والا تے ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا ہر قسم دیا حمداں ثناواں بڑائیاں کبریائیاں بادشاہیاں شہنشاہیاں یکجائیاں اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس دے واسطے جڑا کل کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا حاجت روا ہے مختصر جامع حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام عقائد و جہاں امام الانبیاء امام الحرمین سید الثقلین امام المذنفین امام الشافعین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تھے حضرات گرامی قدر قبل خطبہ جمعہ دے اندر دسیا گیا سی آئندہ ملاقات دا سبق آج دی ملاقات دا عنوان ٹاپک خطبہ جمعۃ المبارک جمعے دے دن دی اہمیت اور خطبہ جمعہ
پڑھن دی پڑھاؤن دی فضیلت اہمیت کی ہے؟ حضرات، کئی دفعہ انسان غفلت دے اندر اتنی بڑی غفلت کر جاندہ ہے، بعد اندر پچھتاوے تو علاوہ کوئی چیز نہیں بچتی۔ بندہ کہنا کاش بھلیاں وقتاں وچ مینوں فلاں جگہ بڑی وارے دی میلدی سی، میرے کول پیسے بھی موجود سی، میں غفلت کر گیا، میں جگہ چھڑ گیا، اج وہ جگہ لکھاں دی بجائے کروڑاں دی بجائے ارباں دی ہو گئی۔ بندہ پچھتاندہ ہے، بندہ افسوس کرتا ہے کہ ادوں میں جگہ لے لیندہ تے اج دی قدر و قیمت بہت زیادہ ہونی۔ قیامت دا دن ہوئے گا، ایسی ہی غلطی دا پچھتاوا ہوئے گا کہ کاش میرے کول وقت موجود سی، میں فارغ رہندا سی، میں اس ویلے اے کم کر لیندہ کہ اج اس کم دی اہمیت اور قدر کتنی ہے۔ اور سیانے نا گل سمجھاندے نے، پتر ہر کام وچ غفلت چنگی نہیں، کئیاں کماں جو غفلت ہو جائے او دا ازالہ ہو جاندہ ہے، تے کئی کماں وچ بندہ غفلت کر کے پوری زندگی پچھتاندہ ہی رہندہ ہے۔ اسی طرح اللہ رب العالمین بھی کہہ رہے ہیں، میرے بندیا ہر کم، ہر ویلے، ہر لمحے، ہر روز، ہر دن، ہر صبح، ہر شام غفلت چنگی نہیں، قیامت آن والی ہے، قیامت دا دن آئے گا، اے نیکیاں دی قدر ہوئے گی، انہاں دی اہمیت ہوئے گی، انہاں دا مقام ہوئے گا، انہاں دی وجہ تو اللہ درجے بلند کرے گا، انہاں نیکیاں دی وجہ تو جنت جہنم دے فیصلے ہونگے۔ پھر پچھتائیں گا، پھر روئیں گا، پھر چلائیں گا، پھر چیخیں گا، اللہ آندہ پھر فائدہ نہیں فائدہ۔ اللہ دے قرآن مجید دے اندر آندہ وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ، بندیا تو تے غفلت دے اندر ہے، تے ایویں غفلت وچ زندگی نہ گزار، ایویں غفلت دے اندر دن نہ گزار، راتاں نہ گزار۔ آج جڑا پیغام ہے نا، ایک حدیث انشاءاللہ میں خطبہ جمعہ دے اندر سناواں گا، پورے سیاستہ دے اندر حدیث ذخیرہ نو کھنگال مارو، ایدے نالوں زیادہ فضیلت والی، عظمت والی، شان والی کوئی حدیث موجود نہیں، ایدے نالوں زیادہ عظمت والا، شان والا، مقام والا کوئی عمل موجود نہیں۔ لیکن انسان اگر غور کرے تے اپنے آپ نو چنجوڑے کہ اے بندے تو کتنے موقع ضائع کر دیتے، کتنے موقع تو غفلت دے اندر گزار دیتے۔ آؤ میں قرآن دی آیت جڑی تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے، اس سورت دا نام ہی اللہ نے سورت الجمعہ رکھے۔ اے جمعے دا دن بڑی شان والا، بڑی عظمت والا۔ میرے محبوب نے فرمایا یہودیاں نے اپنا دن دا انتخاب کیتا، عیسائیاں نے اپنے دن دا انتخاب کیتا۔ میری امت بعد دے اندر آئی، لیکن ساڈا دن پہلے آ گیا، جمعۃ المبارک۔ اسی اس دن دا انتخاب کیتا ہے تے اللہ نے سانو جنت بھی انہاں یہودیاں عیسائیاں تو پہلے عطا کر دیں۔ عبادت والا دن ہے، اور اللہ رب العالمین دا قرآن کی اعلان فرما رہے ہیں۔ اللہ فرمان دینے ہے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وسلم۔ محبوب نبی جی اپنی زبان نبوت تو اعلان فرما دیجئے۔ اللہ جی کیڑا اعلان ہے، کیڑا فرمان ہے، میرے محبوب پیغمبر دے قلب اطہر تے اللہ دے قرآن دیاں بارشاں نے۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا، یا ایھا الذین آمنوا، اے لوگو جو ایمان لے کے آئے ہو، ایمان دے دعوے دارو۔ اللہ جی کی ایمان آئے؟ اللہ فرماندے نے ایمان والیاں نو مخاطب، جتھے اللہ نے یا ایھا الذین آمنوا دا لفظ استعمال کیتا، یہاں تے اللہ بہت بڑے عمل وال توجہ دلانا چاہندے نے، یا اللہ بہت بڑے گناہ تو روکنا چاہندے نے۔ اللہ آندے نے اے لوگو جو ایمان لے کے آئے ہو، متوجہ ہو جایا جے، پوری توجہ اللہ دے پیغام وال کر لے آجے۔ اللہ جی کی آرڈر نے، کی فرمان نے؟ اللہ فرمان دے نے یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ۔ اللہ فرمان دے نے جدو جمعے دا دن ہوئے اور مؤذن کھڑا ہو کے کہہ دے نا اللہ اکبر، اللہ اکبر، تے اللہ دیاں وڈیائیاں اللہ اکبر، اللہ اکبر، تے جگ تے تم پائیاں۔ پیغام نوٹ کر کے لے جاؤ۔ اللہ فرماندے نے اذا نودی للصلاۃ من یوم الجمعہ، جس وقت مؤذن کھڑا ہو کے نا جمعے دی اذان پڑھ دے، اللہ دی طرف بلاندا ہے، فرمایا اس ویلے تسی کی کرنا ہے؟ فسعوا الی ذکر اللہ، اس ویلے سارے کم چھڑ دینے نے، اس ویلے مصروفیات نو چھوڑ دینا ہے، کیونکہ اللہ اکبر، اللہ سب تو بڑا ہے۔ جویں ذات اللہ دی بڑی ہے، ایویں بات بھی بولو اللہ دی بڑی ہے۔ اللہ دی ذات نالوں زیادہ کسی دی ذات دی اہمیت نہیں، اسی طرح اللہ دی بات نالوں بھی زیادہ کسی دی بات دی اہمیت نہیں۔ اللہ فرماندے نے فسعوا، رشتے داراں وچ بیٹھا ہے تے فسعوا، دکان تے بیٹھا ہے تے فسعوا، بازار وچ کھڑا ہے تے فسعوا، یاراں بیلیاں دی مجلس وچ بیٹھا ہے تے فسعوا، اگر بستر تے لیٹے ہیں تے فسعوا۔ اللہ جی کدھر آنا ہے؟ فرمایا الا ذکر اللہ، اللہ نے فرمایا جمعے واسطے آ جاؤ، اللہ دے ذکر وال آ جاؤ۔ پتہ چلیا اللہ نے اس جمعے نو اپنا ذکر کیا ہے۔ اللہ جی کاروبار تے بیٹھے ہیں، اللہ جی بچے کیویں پالنے نے، اللہ دکان کیویں چلانی ہے۔ اللہ فرماندے نے وَذَرُوا الْبَيْعَ، اے چھڑ دے کاروبار، اے چھڑ دے تجارتاں، اے چھڑ دے دکان، اے چھڑ دے بزنس۔ اللہ آمدے نے جے پورا ہفتہ محنت کر کے تیری پوری نہیں نہ پئی، انہاں دواں گھنٹیاں وچ بھی تیری پوری نہیں پہن لگی، رازق اللہ تینوں کہہ رہے ہیں نا وَذَرُوا الْبَيْعَ، جن نے رزق دا وعدہ کیتا ہے وہ اللہ آندہ وَذَرُوا الْبَيْعَ، چھوڑ دے کاروبار، ذَالِكُمْ خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تعلمون۔ ادا
دا ترجمہ سن لو، اللہ آندے نے تیرا یقین ہے نا تیرا رازق اللہ ہے، تیرا یقین ہے نا تینوں عطا کرن والا اللہ ہے، تیرا یقین ہے نا تینوں کھلان والا اللہ ہے، تیرا یقین ہے نا تیری دکان تے گاہک بھیجن والا اللہ ہے۔ جے یقین ہے نا پھر پریشان ہون دی لوڑ ہی کوئی نہیں، یہ تے سارا ہی میرے اللہ دا فضل ہے۔ اے تسی سارے آ گئے ہو نا، اے دے وچ میرا تہاڈا کمال نہیں، یہ سارا ہی میرے رب دا فضل ہے، اللہ دی عطا ہے۔ اینو سوچنا پے گا جڑا جمعے دے ویلے باہر ہے اینو اللہ نے قبول ہی نہیں کیتا۔ نصیب والے جڑے پہلے آگے نے، او ساڈے وچ کیڑا کوئی کمال رکھے آ، رب دیاں رحمتاں نے سنبھال رکھے آ۔ ساڈے وچ کیڑا کوئی کمال رکھے آ، رب دیاں رحمتاں نے سنبھال رکھے آ۔ او سر او دے در اتے ایویں رکھیے جویں سونے آقا دے بلال رکھے آ، جویں سونے آقا دے بلال رکھے آ۔ ساڈے وچ کیڑا کوئی کمال رکھے آ، رب دیاں رحمتاں سنبھال رکھے آ۔ روندے رہے او امت نو بخشان لئی، کنا ساڈا سونے نے خیال رکھے آ۔ ساڈے وچ کیڑا کوئی کمال رکھے آ، رب دیاں رحمتاں سنبھال رکھے آ۔ یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا إلى ذكر الله، فاسعوا إلى ذكر الله، فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون۔ اللہ فرماندے نے اے میرے بندے تینوں پتہ ہی نہیں اس دن دی اہمیت کی ہے۔ اے صحیح المسلم دی روایت پڑھن لگا جے، تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال فرماندے نے میرے صحابہ جی اللہ دے نبی جی محبوب فرماندے نے اے جدوں سورج طلوع ہوندا ہے نا، اے جدوں سورج کیڑی کیڑی جگہ تے پہ جاندا ہے، انہاں ساریاں چیزاں نالوں سب تو افضل کیڑی چیز ہے، سب نالوں زیادہ مقام والی مرتبے والی اللہ نو محبوب کیڑی چیز ہے؟ صحابہ سارے آندے نے محبوب جی دسو۔ صحابہ بے چین ہو گئے، اللہ دے نبی دسن گے، اسی اس چیز نال پیار کرانگے، اسی او دے تے عمل کرانگے۔ محبوب فرماندے نے میرے صحابہ اللہ نو سب نالوں زیادہ محبوب جمعے والا دن ہے، ایس جمعے دے دن نو میرا رب اپنے بندیاں تے اپنی رحمتاں دی برخا نازل کر دے، اپنے بندیاں نو معاف کر دے، اپنے بندیاں تے راضی ہو جاندے۔ پر سونیا وہم فی غفلت معرضون، تیرا میرا جمعے دا دن غفلت دے اندر، تیرا میرا جمعے دا دن چونکاں دے اندر، تیرا میرا جمعے دا دن یاراں بیلیاں دے نال عیاشیاں دے اندر۔ اے سنن ابن ماجہ دی روایت پڑھن لگا جے، اے دوسری حدیث نوٹ کر کے لے جاؤ، اللہ دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے نبی فرماندے نے اللہ نے اس دن مسلماناں دی عید دا دن بنا دیتا ہے میاں عید آن والی ہے نا تیریاں تیاریاں شروع نے کدی سوچیا کر عید آئے اسی کئی دن پہلے تیاریاں شروع کر دینے ہاں لیکن جمعے والی عید دی تیاری کوئی نہیں اے عبادت دا دن عبادت کوئی نہیں اس دن اندر اسی غفلت دے اندر وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ اے بندیا غفلت اندر غفلت دے اندر اے جمعے دا دن تیری میری عید دا دن ہے اے جمعے دا دن تیری میری عبادت دا دن ہے اے جمعے دا دن تیری میری تلاوت دا دن ہے اے جمعے دا دن تیرے میرے واسطے اللہ دا ذکر کرن والا دن ہے اے جمعے دا دن مسجد نو دیا کر اللہ دے گھر وچ بیا کر اے جمعے دا دن نا اپنے رب دے سامنے آ کے رویا کر اپنے گناہاں دیاں معافیاں منگیا کر اللہ سونیا جڑا بندہ مسجد وچ آ جاندا ہے اللہ کی ملے گا اللہ آندے نے میرے بندے میرے پیغمبر دی حدیث پڑھ کے سنا دے صحیح بخاری مسلم دی روایت ہے تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دے لال فرماندے نے یار ذرا توجہ کر میں حدیث سمجھانا چاہنا آج بندہ پیسے جوڑ دے کمیٹیاں باندھ ہے پیسے کٹھے کر کے جانور لے کے ہوندہ ہے پھر جانور دا خیال بھی رکھنا پیندہ ہے پھر جانور لے آکے نا قربانی عید والی قربانی والے دن دا انتظار کر دے عید دی نماز پڑھ کے پھر جانور نو ذبح کر دے پھر گوشت تقسیم کر دے رشتہ دارانو اپنیانو بیگانیانو کھلام دے ایڈا لمبا چوڑا پروسیجر کر دے پھر بھی دل وچ کھٹکا تے رہ جاندہ ہے نا پتہ نہیں میری کمائی حلال دیئے یا ایدے وچ 1 روپیہ بھی کتے حرام دا نہ آ جائے اگر حرام دا آ گیا اللہ نے قربانی تیرے منہ تے دے کے مارنی ہے پھر قربانی دی قبولیت ہی کوئی نہیں میاں میرے پیغمبر فرماندے نے لوگو اگر تسی چاہندے ہو ہر ہفتے اونٹ دی قربانی کرنا چاہندے ہو ہر ہفتے تسی جناب ویڑے دی قربانی کرنا چاہندے ہو کتے بکرے مینڈے دی قربانی کرنا چاہندے ہو ہاں جی اللہ دے نبی جی کیویں ہو سکتا ہے ساڑھے کل اتنے پیسے نہیں اتنا سرمایہ نہیں محبوب فرماندے نے ٹائم کڈ لیا کر جمعے دے دن ٹائم نال نہا کے غسل کر کے تیار ہو کے احسن انداز نال وضو کر کے اللہ دے گھر وچ آ جایا کر اگر پہلے آ جائیں گا اونٹ دی قربانی دا اللہ تینوں ثواب عطا کر دوے گا اور ایدی قبولیت شک بھی ایدی قبولیت شک بھی کوئی نہیں حضرات وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ اپنے ایمان نہ دسو غفلت ہے کہ نہیں ہن ایک بندہ مہینے جو 4 یا کتے 5 اونٹ ذبح کر کے اللہ دے راہ وچ خرچ کردہ ہوئے او دا قیامت والے دن کتنا اجر ہوئے گا کتنا او دے اعمال نامے اندر نیکیاں دے پلڑے چ وزن ہوئے گا نہ زور نہ پیسہ نہ محنت ہن تے اللہ جاندا ہے ایتھے آؤ تے اے سی چل دے مل دے نے ٹھنڈے ماحول وچ بیٹھ کے رب دا قرآن اگر اسی نہیں نہ پڑھنا پھر دنیا کائنات دے کسے نکرے بھی نہیں پڑھ سکتا جاؤ صحابہ دی تاریخ پڑھو انہوں نے گرم ریتاں تے لیٹ کے اللہ دا ذکر کیتا جائے انہوں نے کنگیاں دے نال اپنے گوشتاں نو نچوا کے اللہ دا ذکر کیتا ہے انہوں نے سولی تے تختیاں تے چڑھ کے رب دا ذکر کیتا ہے تے ساڑھے واسے سہولتاں انیاں آسانیاں انیاں تے
تو پھر اسی غفلت کر جائیے، پھر سوچنا ہے کہ قیامت دا دن ہوئے گا، اللہ نے پوچھنا ہے تیرے کول سہولتاں بھی سن، وقت بھی سی، ساریاں آسائشاں سن، اس کے باوجود وزر البئی کیوں کاروبار نہیں چھڑیا، کیوں دنیا دی مصروفیت نہیں چھوڑی؟ تو اس کر کے میرے ویر آؤ رب دا بوا مل لئیے، اللہ دے در تے آ جائیے، آجا ملیے در اللہ دا، در اللہ دا، گر اللہ دا، رب دا کھائیے رب دا گائیے، اللہ دے در نو کیوں چھڑ کے جائیے، ثانی نہ کوئی ہم سر اللہ دا، در اللہ دا، گر اللہ دا، او سب دا اللہ مددگارے، سب دا اللہ مددگارے، عبادت دا کلا حقدارے، بولو عبادت دا کلا سب دا اللہ مددگارے، عبادت دا کلائی حقدارے، زمانہ سارا نوکر اللہ دا، در اللہ دا، گر اللہ دا، تے غیران دی سانو نہیں لوڑ کوئی، اللہ دے در تے نہیں تھوڑ کوئی، ساڑے تے رندائی فضل اللہ دا، در اللہ دا، کر اللہ دا، او زمین رب دی، آسمان رب دا، لوگو سارائی جہان، سارائی جہان رب دا، دل اللہ دا تے سر اللہ دا، در اللہ دا، گر اللہ دا، وہم فی غفلت معرضون، بندیا غفلت دے اندر، غفلت دے اندر آہن میں تینوں دساں، تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی دا صحابی انج جا رہا ہے، راستے وچوں ایک بندہ ملیا ہے، پوچھیا کتھے جا رہے ہیں؟ وہ بندہ آندا ہے میں جمعے دا دن جمعے واسطے مسجد نو جا رہا ہوں۔ صحابی آندے نے میں اللہ دے پاک نبی کولوں سنیا ہے، جیڑا اللہ دے رستے وچ جاندا ہے، اللہ دی عبادت تے بندگی واسطے جاندا ہے، اللہ دے اسلام دے سر بلندی واسطے جاندا ہے، فرمایا او دے قدماں تے جڑی جڑی مٹی دی دھوڑ پے جاندی ہے، او دے بدن تے مٹی اڑ کے پے جاندی ہے، فرمایا اللہ اس بدن تے جہنم نو حرام کر کے جنت واجب کر دیندا ہے، جہنم نو حرام کر کے جنت واجب ہو جاندی، تے پھر کہہ دیو وَهُمْ فِي غَفْلَةٍ مورزون، جہنم حرام جنت واجب، حضرات پھر غفلت دے اندر، پھر غفلت دے اندر، پھر غفلت، اتنی سستی۔ اور آؤ ایک اور حدیث نوٹ فرماؤ، تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا جڑا بندہ نہ رب تو دور ہو جاندا ہے، اللہ پھر انہوں دور ہی کر دیندا ہے، پہلی صف تو دوسری صف تو تیسری صف، حال تو ہی باہر کٹ دیندا ہے، سین تو ہی باہر کٹ دیندا ہے۔ بندہ غفلت دے اندر ایک جمعہ چھوڑ دے دے دل تے نکتہ سیاہ لگ جاندا ہے، دوسرا جمعہ چھوڑ دے سیاہ نکتہ لگ جاندا ہے، لوگوں جنہیں 3 جمعے چھوڑ
تے اپنے ایمان دا محاسبہ کرو، او بندہ ایمان والا ہے بھی ہے کہ نہیں۔ بندہ سوچے اللہ نے کنہ دے بارے کیا، یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ۔ بندہ سوچے اللہ دا بلاوا آ گیا تے میں چھوڑ دیتا ہے، اللہ دی گل ہی نہیں منی۔ یار اپنے ایمان دا محاسبہ کر، محبوب فرماندے نے او دا دل ہی سیاہ ہو جاندا ہے، او دا دل ہی غلیظ ہو جاندا ہے، او دا دل ہی پلیت ہو جاندا ہے، او دے تے پھر قرآن تے حدیث دی گل اثر ہی نہیں کر دی، او دے تے حق گل پھر اثر ہی نہیں کر دی۔ آؤ لوگوں میں دسنا چاہنا ایک اور روایت ذرا توجہ نال سنے آجے۔ میرے محبوب فرماندے نے لوگوں دو چیزاں ایسیاں جنہ دی وجہ نال اللہ میری امت دے کثیر لوگانوں ذلیل و خوار کر دے گا۔ ایک قرآن جے، ایک دودھ دین والے جانور جے۔ صحابہ چکنے ہو گئے، صحابہ بے چین ہو گئے۔ اللہ سونے قرآن تے ہدایت بن کے آیا، اللہ قرآن تے رحمت بن کے آیا، اللہ قرآن تے شفا بن کے آیا، اللہ قرآن تے نور بن کے آیا، اللہ قرآن تے رہنمائی واسطے آیا، اللہ قرآن تے قیامت والے دن سفارش کرے گا۔ میرے محبوب فرماندے نے جی میرے صحابہ قرب قیامت میری امت دے ایسے لوگ بھی آ جان گے جڑے قرآن دیاں آیتاں پڑھن گے، اے دے معنی تے مطلب اپنی مرضی نال کر جان گے، اے مسلماناں تے آیتاں فٹ کر دے رہن گے، اے قرآن دیاں آیتاں دے معنی مطلب اپنی مرضی نال کر کے کفر دے فتوے لگان دے رہن گے، اپنے آپ نو مومن تے متقی بنان گے، آیتاں دا اپنی مرضی نال مطلب کرن گے۔ اور دودھ دین والے جانوران دے بارے کی فرمایا، لوگو اے جدو جانور ہون گے نا انہاں نو چارہ کھلان واسطے بندے اپنے علاقوں دور چلے جان گے، اے دے چارے دا خیال تے ہوئے گا نا جتنا چارہ زیادہ کھان گے اتنا دودھ زیادہ دین گے۔ اے دے واسطے میری امت دے لوگ جمعے دا خیال نہیں کرن گے، نمازاں دا خیال نہیں کرن گے، نمازاں چھوٹ جان گیاں، جمعیاں تو محروم ہو جان گے۔ اس جمعے دے دن دی اہمیت انہاں دے دل وچ نکل جائے گی۔ فرمایا اللہ انہاں نو ذلیل و خوار کر دے گا۔ لوگو ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامت اعمی۔ اے جس بندے نے نہ اللہ دے ذکر نو چھوڑیا، اے جمعہ اللہ دا ذکر قرآن آمدہ ہے، اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ، فاسعوا الی ذکر اللہ۔ لوگو اللہ دے ذکر وال آ جاؤ۔ ہن توجہ فرمایا جے میرے ویر جی، ذرا غور تے کرنا جیڑا بندہ اے جمعے دا ٹائم ہوئے اپنے کاروبار نو چمکاندہ ہوئے، اپنی دکان تے بیٹھا ہوئے، اپنے بزنس تے بیٹھا ہوئے۔ امام بخاری رحمہ اللہ نے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ نقل کیتا ہے، جدوں جمعے دی اذان ہو جائے نا اس تو بعد جیڑا بندہ بھی کمائی کردا ہے او کمائی حلال دی نہیں ہے، انہیں قرآن دی مخالفت کیتی ہے، او کمائی حلال دی نہیں ہے، او کاروبار حلال دا نہیں، او لین دین حلال دا نہیں، او تجارت حلال دی نہیں۔ لوگوں جنہیں کیتی ہے انہوں فکر کرنا چاہیے ہے، او دی کمائی نو حرام کہہ دیتا گیا ہے، اے دے اندر علماء دا اتفاق بھی ہے۔ اور آؤ لوگوں جڑا میں صحابہ دا عمل پیش کرنا چاہ رہے ہیں،
ذرا توجہ کرے آجے، ذرا غور کرے آجے میرے نبی دے صحابہ کیسے صحابہ نے۔ اللہ نے ایویں تے نہیں نہ کیا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ انہاں دے ایمان نو اللہ نے آئیڈیل بنا دیتا، انہاں دے تقوی نو اللہ نے رول ماڈل بنا دیتا، انہاں دے ایمان نو تیرے میرے واسطے اللہ نے نمونہ بنا دیتا ہے۔ صحابہ دا عمل ہویا کردہ، صحابہ آمدے نے اسی ناشتہ وی تے آرام وی جمعے تو بعد ہی کریا کر دے سی، اسی سارا دن مسجد دے اندر اللہ دا ذکر کر دے رہندے، اللہ دی حمد اور ثنا بیان کر دے رہندے۔ اے نبی دے اصحاب دا عمل ہے، آج ویگنا تیریاں میریاں کیفیتاں کی۔ اللہ نے عید دا دن عطا کیتا وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ۔ اللہ دے نے مینوں دن بڑا پیار ہے پر وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ۔ اللہ دے نے عبادت دا دن ہے پر بندہ آندہ ہے وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ۔ اللہ دے نے اِذَا نُودِيَ لِلصَّلَاةِ مِن يَوْمِ الْجُمُعَةِ فَاسْعَوْا إِلَى ذِكْرِ اللَّهِ وَذَرُوا الْبَيْعَ پر وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ۔ بندہ غفلت دے اندر، بندہ سستی دے اندر، بندہ آکے جے بھی سستی کر دے۔ اللہ فرماندے نے میرے اب بندے آؤ، اگر اسی طرح سستی دے اندر دن گزار دا گیا، اسی طرح راتاں گزار دا گیا، اسی دن جمعے ضائع کر دا رہا، کل قیامت دا دن ہوئے گانا یوم تقلب وجوہہم فی النار یقولون یا لیتنا۔ اس چہرے نو جہنم دی آگ وچ الٹ پلٹ کیتا جائے گا، یقولون بندہ کہے گا یا لیتنا ہائے کاش اطعنا اللہ و اطعنا الرسول۔ ایتھے بندہ کہے گا ہائے کاش میں جمعے دے دن نو ضائع نہ کردا، ہائے کاش میں اونٹ دی قربانی نو ہر ہفتے ضائع نہ کردا، ہائے کاش میں جمعے والے دن آکے وقت نال سورہ کہف نو ضائع نہ کردا، اللہ دے ذکر و اذکار نو ضائع نہ کردا۔ لوگوں پر ادوں پچھتان دا فائدہ کوئی نہیں ہوئے گا۔ بندہ کہے گا اللہ مولتاں دے دے، اللہ لمحے دے دے، اللہ کڑھیاں دے دے، اللہ منٹ تے سیکنڈ دے دے، اللہ ایک سیکنڈ واسطے بھی غفلت دے اندر نہیں جاواں گے۔ اللہ کہے گا میں تے دنیا تے کہندا سی وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ۔ بندیا تو تے غفلت دے اندر، بندیا تو تے سستی دے اندر۔ آؤ ہن توجہ فرماؤ، میں حدیث پڑھن لگا جے، حدیث صحیح سند دے نال، جامعہ ترمذی دی روایت ہے، پوری حدیث ذخیرہ دے اندر اے دے نالو ود کے کوئی حدیث دی اہمیت اے دے برابر ہی کوئی نہیں۔ سب نالوں زیادہ اہمیت والی حدیث، سب نالوں زیادہ افضل عمل جدے وال میرے محبوب نے توجہ کروائی۔ ان توجہ فرمایا جے میں حدیث سمجھاواں۔ رمضان المبارک بندہ روزے رکھ دے، سیام قیام دا اہتمام کر دے، آخری عشرہ آندہ بندہ اعتکاف کر دے، لیلۃ القدر دی تلاش کر دے، اور جنہوں لیلۃ القدر دی رات مل جائے انہیں او دے اندر عبادت کیتی، قیام کیتا، رکوع کیتے، سجود کیتے، ذکر کیتے، تلاوت، انہوں 83 مہینیاں دا اجر و ثواب ملے گا کہ انہیں 83 مہینے لگاتار اللہ دی عبادت کی۔ ہن جیڑی حدیث میں تانوں سنان لگا ایدے ول توجہ کرے آج، پوری توجہ دے نال خطبہ جمعہ دا نچوڑ، اس دے باوجود اگر بندہ عمل نہ کرے پھر ایمان دی فکر کرے، پھر انہوں آخرت بھول گئی،
ओदा अल्लाह ते यकीन नहीं, ईमान नहीं कि क़यामत आने वाली है, फिर वाक़अतन वहुम फ़ी गफ़लतिन मुअरिज़ून। पिछले दी दुआ करो अल्लाह मुआफ़ कर दे, पिछली कमियां कुताइयां अल्लाह हुण हदीस सुनन लगे हैं, पढ़न लगे हैं, अल्लाह दुआई कि जब तक जिंदा वां इहदे ते अमल करन दी तौफीक अता फरमा। अल्लाह जिंदगी दा आखिरी जुमा होए, अल्लाह इस हदीस ते साडा ज़रूर अमल होए। हुण तवज्जो फरमाया जे, तेरे मेरे पाक पैगंबर इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आमीना दे लाल फरमांदे ने, जेड़ा बंदा सुबह फजर दी नमाज पढ़ दे, जुमे दा दिन नमाज पढ़ के ना अल्लाह दा जिक्र अज़कार कर दे, फिर तैयारी कर दे, फिर अशराक दे नवाफिल पढ़ दे, फिर मस्जिद दे अंदर बैठा रहिंदा है, जुमे दा इंतज़ार कर दे, कदी कुरान खोल दे, कदी सूरह कहफ दी तिलावत कर दे, अच्छी तरह गुसल कर दे, फिर गुसल करके खुशबू लगांदा है, मिसवाक कर दे, सोने बड़े कपड़े पांदा है, पूरी तैयारी करके फिर जुमे दा इंतज़ार कर दे। मियाँ मैं गल समझावां, एक एतकाफ 10 दिन दा रमज़ान दा इंतज़ार लैलतुल कदर दी रात दा, एक एतकाफ इशराक तो लैके जुमे तक दा इंतज़ार जुमे दा है। इधर भी इंतज़ार है, इधर भी इंतज़ार है, इधर भी एतकाफ है, इधर भी एतकाफ है, इधर भी बंदा अल्लाह दा जिक्र कर दे, अल्लाह कोलों माफ़ियाँ मंग दे, इधर भी बंदा मस्जिद विच बैठ दे, तैयार हो के आ जांदा है, पहले आंदा है, ऊंट दी कुर्बानी दा सवाब पा लेंदा है, फिर मस्जिद विच ही बैठा रहिंदा है, कदी अल्लाह दियां हमदां बयान कर दे, अल्लाह दियां तस्बीहां बयान कर दे, कोई लगव बात नहीं करदा, कोई ऐसियां हरकतां नहीं करदा जिहदे नाल मस्जिद दा तकद्दुस पमाल हो जाए ना। अल्लाह दा घर है ना, व अन्नल मसाजिद लिल्लाहि फला तदउ मा अल्लाहि अहदा। अल्लाह दा घर इबादत वास्ते, बंदा आके इबादत कर दे, बंदा आके गुनाहां दियां माफियां मंगदा है। मेरे पाक नबी फरमांदे ने, खतीब दे करीब हो के बह जांदा है, फिर बड़ी खामोशी दे नाल, पूरी तवज्जो दे नाल खुतबा जुमा समात कर दे, फिर जुमे दी नमाज खतीब दे पीछे पढ़ दे। अल्लाह इस बंदे ते इतना राजी हुंदे ने, अल्लाह इस बंदे ते इतना राजी हुंदे ने, अल्लाह नू ए अमल इतना प्यारा लगदा है, अल्लाह नू अमल इतना महबूब लगदा है। मेरा रब आंदा है, ऐ मेरे फरिश्ते हो, सुबह दा वेला सी, मेरा बंदा जदों घरों नहा के एंड जुम्मे दी नीयत करके घरों निकलिया, जी अल्लाह जी एदी नीयत है कि मैं जुम्मा पढ़ना है, जुम्मे नू टाइम बड़ा है, मैं मस्जिद विच जाके जुम्मे दा इंतज़ार करना है, अल्लाह दियां हमदां बयान करनियां ने। ऐ मेरे फरिश्ते हो, जदों घरों निकलिया सी एदे कदमां नू गिणिया सी, जी अल्लाह जी मैं एदे कदमां नू गिणिया। अल्लाह ए ना इंज कदम पुटदा मस्जिद वाल आया, अल्लाह किसे दे 300 कदम बन गए, अल्लाह किसे दे 600 कदम बन गए, अल्लाह किसे दे 1000 कदम बन गए। अल्लाह जी की कहना चाहते हो? अल्लाह आंदे ने जिन्ने कदम पुट के गया है ना फरिश्ते हो, हर कदम दे बदले 1 साल दे रोजे, 1 साल दी रात दा कयाम दे नामे अमाल विच लिख दिओ। इहदे तो वध कोई हदीस सिर्फ जुम्मा पढ़न आए हो। जेड़ा बंदा वक़्त दे नाल जुम्मा पढ़न आंदा है, हर कदम दे बदले 1 साल दे रोजे, 1 साल दे कयाम दा सवाब है। दसो जिन्हें हर जुम्मे कमों पेश 250-300 कदम पुट के मस्जिद में आना है, ओदा नामा अमाल दसो नेकियां नाल भरा होएगा कि नहीं?
اے نیکیاں قیامت والے دن پتہ چلے گا وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ. اج غفلت وچ رہ گئے اسی، سستی کر گئے اسی، لیکن قیامت والے دن ویر جی ایک گل ذہن وچ رکھے آجے، انہاں نیکیاں دی بڑی قدر و قیمت ہوئے. ہن جڑا سانو شریعت نے حکم دیتا ہے وہ کی دیتا ہے کہ سب نالوں اینڈ تے ممبر تے خطیب نے چڑھنا ہے، باقی سارے مقتدیاں نے پہلے ہونا ہے. خطیب ممبر تے پیر رکھے، حاضری لون والے فرشتے رجسٹر بند کر دیندے نے، بعد اندر اون والے دی حاضری نہیں لگتی. نماز ہو گئی، جمعہ نہیں. لوگوں لمحہ فکریہ ہے، کوئی 10 منٹ لیٹ ہے، کوئی آدھا گھنٹہ لیٹ ہے، کوئی صرف چند منٹ لیٹ ہے، اور اتنی بڑی غفلت ہے قیامت والے دن پچھتاوے تو علاوہ بندے کو کوئی چیز نہیں ہوئی. انہیں حدیث ذہن وچ رکھ کے نا اگلے جمعے دی تیاری کر کے آیا جائے. دعا کرو اللہ عمل دی توفیق عطا فرمائے. اللہ میرے سمیت سارے انہوں اس حدیث تے تا حیات عمل دی توفیق عطا فرمائے. اور آؤ اللہ رب العالمین دا قرآن کی حمد ہے. اللہ فرماندے نے فَوَيْلٌ لِلْقَاسِيَةِ قُلُوبُهُم مِّن ذِكْرِ اللَّهِ أُولَٰئِكَ فِي ضَلَالٍ مُّبِينٍ. فرمایا اس بندے واسطے ہلاکت ہے، اس بندے واسطے تباہی ہے جدا دل نہیں کردا اللہ دے ذکر نو، جدا دل کھچ نہیں ماردا مسجد والوں، جدا دل نہیں بندے نو روندا کہ اج میں لیٹ ہو گیا واں. آئیے سورہ انفال، انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون. ایتھے بھی اللہ رب العالمین فرماندے نے وہ بندہ قدم مومن جدا دل ذکر وال نہیں کھچیا جاندا، وہ بندہ اپنے ایمان دا محاسبہ کرے، وہ بندہ غور کرے کہ وہ ایمان والا ہے بھی ہے کہ نہیں. اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فأولئک هم الخاسرون. اللہ فرماندے نے تہاڈا مال تہاڈی اولاد کتے اللہ دے ذکر تو ہی تانوں غافل نہ کر دے. وَهُمْ فِي مُعْرِضٍ وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ. کتے غفلت دا شکار نہ ہو جایا جے، اے اولاد دے پیچھے لگ کے رب تو دور نہ ہو جایا جے، اے دکان تے تجارت پیچھے لگ کے کتے جمعے نہ ضائع کر دیا جے. اللہ دا جڑا انج کرے گا فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ. ایک خسارہ اٹھائے گا، کاٹا ہوئے گا. اصل نقصان اے نہیں کہ میرا گاہک مڑ جائے، اصل نقصان اے نہیں کہ میری دیہاڑی نہیں لگی. میاں اصل نقصان اے وے کہ کی پتہ میں تھوڑیاں جیاں نیکیاں تو غفلت کر کے جہنم دا ایندھن بن گیا. اصل خسارہ ہے جے، اصل نقصان ہے جے. جمعہ دا دن اللہ نو محبوب، جمعہ دا دن مسلمانہ واسطے عید دا دن ہے، اور جمعہ والا دن صرف عبادت دا دن ہے، اللہ دی بندگی دا دن ہے. جنہیں جمعہ وقت نہ لا کے پڑھ لیا ہے، خطیب دے ممبر تے چڑھن تو پہلے آ گیا ہے، پچھلے جمعے تک جنہیں گناہ سی اللہ معاف فرما دیندا ہے. اور ہر قدم دے بدلے ایک سال دے روزے، ایک سال دے قیام دا ثواب کدے واسطے وے؟ جڑا بندہ صبح دا انتظار کرے جمعے دا، آ کے انتظار کردا ہے، بیٹھتا ہے، تلاوت کردا ہے، اللہ آندا ہے مینوں تو بڑا ہی محبوب ہے. اس کر کے میرا ویر دعا کرو اللہ صحیح معنیاں دے اندر سانو مومن بنا لے. اللہ انج دا مومن بنا کہ اللہ جی میں تینوں پسند آ جائیے. اقول قولی ھذا
استغفر اللہ لی و لکم و لسائر المؤمنین۔